حضرت سیدنا انس بن مالک فرماندے نے آقا کریم دا ایک غلام ہے ہے سارے دی بھائی سبحان اللہ محبت نال ذرا ایک واری آکھو ہزارے حضرت انس بن مالک فرماندے نے آقا کریم دا ایک غلام اپنے گھروں جان لگا ہے اپنی زوجہ نو کہندا کر میں آلیے میں فلانے علاقے وچ چلیا واں جد تک میں واپس نہ آیا واں اپنے گھروں تو باہر قدم نہیں کڈنا اپنے گھروں باہر قدم نہیں رکھنا بیوی کہنے لگی جناب ٹھیک ہے نہیں جاواں گی خاوند چلا گیا ایک دن دو دن تین دن چار دن گزرے یہ مکان سی ڈبل سٹوری مکان ہے یہ صحابی اتلی منزل تے رہندا ہے تے تھلڑی منزل دے اتے ادا سورا ہے ادا سورا نچلی منزل تے وے انس بن مالک فرماندے نے صحابی تے چلا گیا اودی زوجہ ہن اتلی سٹوری تے رہ رہی ہے اس عورت دا باپ نچلی منزل تے سی بیمار ہو گیا باپ صحابیہ نے سوچیا میرا باپ بیمار ہے میں پتہ کر کے آواں پھر ذہن وچ خیال آیا میرے تے شوہر آکھیا سی جد تک میں نہ آیا واں گھروں بننے پیر نہیں پٹنا آقا فرمایا سی جد تک واپس نہ آیا واں گھروں باہر قدم نہیں رکھنا انہیں ایک سرکار دی بارگاہ وچ پیغام بھیجیا آقا میرا باپ بیمار ہے تھلڑی منزل تے میرا باپ ہے میں اتے والی منزل تے ہاں تے میرا خاوند اے کہہ کے گیا سی آقا میں پوچھنا اے وے کیا میں اپنے باپ دی جا کے تیمارداری کر سکنی ہاں میرے آقا کریم نے کی فرمایا میری غلامہ اطیعی زوجہ کی فرمایا میری غلامہ اپنے خاوند دی فرما برداری کر لے ہر میں جنہیں تیرا خاوند آخ کے گیا ہے اونج کر صحابیہ بیٹھی رو رہی کہ میرا باپ بیمار ہے طبیعت باپ کی زیادہ علیل ہو گئی پھر پیغام حضور کو آقا باپ زیادہ بیمار ہے پتہ لیا وہاں فرمایا اپنے خاوند دی فرما برداری کر حتیٰ کہ او دا باپ وصال کر گیا وصال تو بعد پیغام بھیجیا آقا میرا باپ فوت ہو گیا ہے کیا سرکار میں ہن جا کے باپ دا منہ ویکھ سکنی ہاں میرے نبی نے فرمایا اطیعی زوجہ کی فرمایا میری غلامہ اپنے خاوند دی فرما برداری کر صحابیہ دیاں اکھاں چ آنسو نے رو رہیاں نے مگر اپنے خاوند دی نافرمانی نہیں کیتی اپنے گھر وچ بیٹھی رہی ہے صحابی دا جنازہ پڑھ دتا گیا ہے جنازہ پڑھ کے دفن کر دتا اے دو دن تین دن چار دن پانچ دنوں تو بعد جدوں اس صحابیہ دا خاوند واپس آیا ہے آ کے سارا ماجرا سنیا گل بات سنی صحابی مصطفیٰ دی بارگاہ وچ جدوں حاضر ہوئے نے تے میرے آقا نے کی فرمایا غلاما ان اللہ قد غفر لابیھا لتاتی حال زوجھا فرمایا میرے غلاما تیری بیوی نے تیری فرما برداری کیتی سی فرمایا اس فرما برداری دی وجہ تو اللہ نے تیرے سورے دی بخشش فرما چھڑی فرمایا تیری بیوی نے تیری فرما برداری کیتی تے فرمایا اس فرما برداری دے واسطے او دے صدقے چ اللہ نے تیرے سورے دی بخشش فرما چھڑی تو گرامی قدر حضرات اے مصطفیٰ کریم علیہ الصلوۃ والسلام نے جڑے قوانین مقرر فرمائے نے رب کعبہ دی عزت دی قسم ہے جڑا انہاں دے اتے چل کے زندگی گزارے گا او دی دنیا بھی بہتر ہے تے قبر حشر بھی اس دی بہتر ہے سننا ایک حضرت امام غزالی رحمتہ اللہ علیہ آپ کی فرماندے آخری جملہ آپ فرماندے نبی پاک نے ارشاد فرمایا جڑی عورت توجہ ہے بھائی امام غزالی فرماندے نبی پاک علیہ السلام نے فرمایا جڑی عورت اپنے خاوند دے گھر وچ بوکر پھیر دی جڑی عورت اپنے خاوند دے گھر وچ جھاڑو مار دی ہے فرمایا اللہ تعالیٰ انہوں اینا ثواب عطا کر دے جنا کعبے وچ جھاڑو مارنا لینو اللہ ثواب عطا فرما چھڑ دے جڑی عورت اپنے خاوند دے گھر وچ جھاڑو مارے فرمایا انہوں اینا ثواب ملدا جنہیں کعبے وچ جھاڑو مارنے والے نو ثواب عطا اللہ فرما دے